جدو سب کچھ ملیا میٹ ہو جائے گا اللہ دی زمین تے بارش اللہ برسائے گا اے بارش برسنیاں 40 دن گزر جان گے اللہ دی زمین تے پانی ہی پانی ہوئے گا اے کوٹھیاں نظر نہیں آن گیاں اے اونچے مکان نظر نہیں آن گے اے ٹوئے تے ٹبے نظر نہیں آن گے اے پہاڑ انج کر کے برابر ہو جان گے جویں مٹی برابر ہو جاندی ہے سب کچھ برابر ہو جائے گا اللہ دی زمین تے سوائے پانی دے کچھ نظر نہیں آئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر اللہ تعالیٰ حکم جاری فرمان گے اے زمین ہے سارا پانی اپنے اندر لے لاؤ اے زمین سارا پانی اپنے اندر لے لوے گی پھر اللہ تعالیٰ دوبارہ فرشتیاں نو زندہ کرن گے اللہ دے ملائکہ زندہ ہو جان گے اے نوجوانوں جدو قیامت آنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے آسمان دے ناسوار جدو سارے دے موت آ جانی ہے پھر اللہ دے آسمان بھی ٹوٹنا شروع ہو جان گے آسماناں نو حکم ہوئے گا ٹوٹ جاؤ تے گر جاؤ زمین دے برابر ہو جاؤ آسمان بھی زمین دے برابر ہو جان گے پھر دوسری مرتبہ سور پھونکیا جائے گا جدو دوسری مرتبہ سور پھونکیا جائے گا ہر انسان دے کان اندر انج آواز آئے گی جویں میرے کان تے کسی نے منہ رکھ کے کہہ دیتا وے اوے لیٹن والے آ جاگ جاؤ میدان محشر آگے آوے اور سون والے آ کھڑا ہو جاؤ تیرے پروردگار نے حساب و کتاب لینے قیامت والا دن آگے آوے اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ رافعہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر قیامت والا دن آئے گا جنہوں میدان معاشرہ دینے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبراں دے منہ کھول دیتے جان گے عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت ہر انسان جان لے گا کی کچھ دنیا تے چھڑ کے آیا کی کچھ قیامت واتے لے کے آیا جدو میدان معاشر لگ جائے گا مالک کائنات فرماتے نے وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له الذکری میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جدو قیامت والا دن آ جائے گا اللہ دے فرشتے صف در صف آ جان گے اے قطاراں بن جان گیاں لوکاں نو اپنے گھیرے دے اندر لے لیا جائے گا جدو لوکاں نو اپنے گھیرے دے اندر لے لیا جائے گا پھر لوکاں تے اللہ دا روب طاری ہو جائے گا کب کباتے لرزہ طاری ہو جائے گا جڑی گل میں پہلے بیان کی تھی جدو میدان معاشر لگ جائے گا پھر لوگ بحث کرنا شروع کر دیں گے ہر بندہ دوسرے تے اپنا الزام ٹھہرائے گا اے دی وجہ تو میں جہنم اندر جا رہے ہاں استاد دی وجہ تو میں جہنم اندر جا رہے ہاں ابو جی تساں مینوں پڑھایا نہ ابو جی تساں مینوں نماز نہ سکھائی تہاڈی وجہ تو میں جہنم اندر جا رہے ہاں ماں اپنی دھی نوں برا آکھے گی امی تیرا سارا گناہ ہے اگر تو مینوں پردہ کرنا سکھاندی اگر تو مینوں نمازاں پڑھنا سکھاندی اگر تو مینوں روزے رکھنا سکھاندی اج میں رب دی جہنم دا ایندھن نہ بندی سمندری دیو نوجوانو ارد گرد آنے والے معزز مہمانو اس واسطے اج ہی اپنی اولاد نو سمجھا لو تاکہ قیامت والے دے اگر اولاد دنیا تے تواڈے آنکھیں نہیں لگے گی قیامت والے دے اللہ دے ہاں تسی بری سما ہو جاؤ گے یا اللہ میں تے آکھیا سی اللہ تو جاننے مگر میری اولاد میرے آنکھیں نہ لگی ماں نو چاہیے اپنی دھی نو سمجھانا اپنی بیٹی نو پردہ کرنا سکھانا اپنی بیٹی نو نمازاں پڑھانا اپنی بیٹی نو قرآن دیاں تلاوتاں سکھانا اگر بیٹی ماں دے آنکھیں نہ لگے گی قیامت والا دن ہوئے گا ماں تے بری ذمہ ہوئے گی نا اللہ سونیا میں تے کیا سی اللہ سونیا میں تے سمجھایا سی انہیں بیٹی جانے تے تو جانے فرمایا قیامت والا دن ہوئے گا تے پتہ ہے قیامت والا دن اے دنیا تے بندہ آیا تے کنی جگہ ملی ہے کسی نو 2 مربع جگہ مل گئی کسی نو 5 مربع جگہ مل گئی کسی نو 10 مرلے جگہ مل گئی کسی نو 5 مرلے جگہ مل گئی جدو بندہ قبر اندر جائے گا تے قبر دے اندر 3/6 دی جگہ ملی ہے تے یہ بھی بڑی جگہ ہے 3/6 اسی آنے ہیں تے بالکل تھوڑی جگہ ہے ایتھے تے بندہ کروٹ نہیں لے سکدا ایدے اندر بندہ سیر نہیں کر سکدا ایدے اندر بندہ چل پھر نہیں سکدا اے قبر دی جگہ تے بالکل تھوڑی جگہ ہے 3/6 جتھے بندہ اٹھ کے کھڑا نہیں ہو سکدا پر قیامت والا دن کیسا ہونا ہے اللہ سونے کیسا دن ہوئے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها
دنیا تے مربیاں دے مالک تے آندے نے اجے تھوڑا ہے. کی آندے نے اجے؟ جے کسی کو 2 کروڑ دا مالک ہے وہ آندا یار کچھ نہیں بنیا، آپ 3 کروڑ ہونا چاہیے. 3 نے آندا نہیں یار 4 تے ہونا چاہیے. جے 2 مربے نے آندا 3 مربے ہونے چاہیے نے. 10 مرلے زمین ہے، مکان ہے، سونا ہے، تو آندا یار 1 منزل بنایا 2 منزلہ ہوندا نا تے صحیح سی. 2 منزل بن جاندا یار جے موقع ملے تے تیسری منزل بھی تے کھڑی کر. ہرس ہے نا، ہرس. ایتھے انی جگہ تے آندا تھوڑی ہے تے قبر جائے تے 3/6 کنی جگہ ہے. وہ 10 مرلے 5 مرلے 4 مربے 10 مربے کتنے گئے؟ 3/6. اوتھے پھر بھی بڑی جگہ ہے. قیامت والے دن صحیح بخاری دی روایت ہے، آپ فرماتے ہیں پتہ ہے کنی جگہ ملے گی؟ انی جگہ ملے گی جنی کی جگہ تے بندہ کھڑا ہو سکتا ہے، بیٹھ نہیں سکتا. اے 2 قدمہ دی جگہ، اے ممبر دی جگہ زیادہ ہے، ممبر دی جگہ زیادہ ہے، مسجد دی جگہ زیادہ ہے. جتھے میرے قدم ٹکے نے بس اینی جگہ ملے گی. ایتھے بندہ تھک جائے بیٹھ جاندہ ہے، لیٹ جاندہ ہے، کروٹ بدل لیندہ ہے. اوتھے لیٹ بھی نہیں سکے گا، بیٹھ بھی نہیں سکے گا، کروٹ بھی نہیں بدل سکے گا. 50,000 سال دا دن کھڑے ہو کے گزارنا ہوئے گا.